کھوج دا پندھ عادل شہزاد بھٹی ہوراں دی کتاب دا ناں اے، جیہڑی بزمِ خاں، کوٹ نثار شاہ، براہ شیخوپورہ توں 2016 وچ چھپی۔ عادل شہزاد بھٹی ہوراں دا ناں عادل شہزاد بھٹی اے۔ قلمی ناں اوہناں دا عادل بھٹی اے۔ اوہناں دے ابو جی دا ناں محمد صدیق بھٹی اے۔ ایہہ بھٹی راجپوت پچھوں امبرسر دے سن۔ اج کل ایہہ تتلیالی، تحصیل نوشہرہ ورکاں، ضلع گوجرانوالہ وچ رہندے نیں۔ عادل شہزاد بھٹی ہوراں بارے حضرت سلطان کھاروی ہوریں لکھدے نیں، شعر شعور وچوں اے تے شعور عقل دا دوجا ناں اے۔ عقل جیہدے کول ہووے، اوہ احساس دے پینڈے ٹردا اے تے ایہہ احساس بندے نوں فنکار بنا دیندا اے۔ فن دیاں کئی شکلاں نیں، نظم، نثر، گھڑن تے اداکاری، پر سچ پچھو تے بندے دی آدر تے خدمت ایہناں وچ سب توں وڈا گن اے تے تخلیق کار لوکائی وچ ایسے نیکی نال دلاں نوں ہلا کے رکھ دیندا اے۔ ایہہ گن بندے دے کن ویلے پھوکیا گیا۔ عادل بھٹی کول ایہناں وچوں کنے گن نیں، ایہہ تے اوہنوں مل ورت کے یا پرکھ ازما کے ویکھیا جا سکدا اے، جدوں اوہدے ایہو گن شاعری وچ نتردے نیں تے اوہ شیشے وانگوں ساڈے سامنے آن کھلوندا اے۔ تسیں ایس شاعری وچوں اپنے مطلب دی چس کڈھ سکو یا نہ، پر اوہدی شاعری جیہڑے پردے وچ وکھالی دیندی اے، اوس دے اوہلے دا گھنڈ بنا کے تسیں آپو اپنے یار سجن دے درشن کر سکدے او۔ سگوں جے دل لگے تے عادل کولوں شعور تے احساس دی دولت لے کے آپ وی فنکار بن سکدے او۔ عادل بھٹی ہوریں کھوج دا پندھ دے عنوان نال لکھدے نیں، کھوج دا پندھ کردیاں ہویاں جے پاندھی نوں راہ وچ شام ہو جائے، خوف، وہم تے ڈر دے سائے دل نوں گھیرے پا لین، اکلاپا شام دے ویہڑیاں وچ نچ نچ کے اپنے ہون دا چیتا کرائے اتے نمانا دل ویلے دی مٹھ چ آ جائے، مایوسی تے لاچاری حدوں لنگھ جائے تے ایس گھٹن تے بے چینی دے عالم وچ وی ان ڈٹھا ہتھ بانہہ پھڑ کے جنگلاں، ویرانیاں، ان ڈٹھیاں تھاواں، انجان لوکاں ول ترو ترو لئی جاندا اے۔ سوچ دی بے چینی پارے وانگر کمبدی اے۔ بدلدیاں رتاں، پوہ دے پالے، جیٹھ ہاڑ دی دھپ تے ورھدے ساون روح تے جثے اتے اپنا سرناواں لکھدے نیں۔ نالے کھوج دے اس پاندھی نوں راہواں وچ چھولا پیر رکھن تے اکساندے نیں۔ کھوج دا پاندھی کدی کدی مادھو لال حسین دے ملامتی رنگ وچ دسدا اے اتے لال حسین بن کے راہ دے وچ کسے مادھو دی اڈیک رکھ کے مادھو مادھو کوکدا اے تے کدے بلھے شاہ ہوراں وانگر گھنگرو بنھ کے رسے شاہ عنایت نوں نچ کے منان دا چارہ کردا اے، یا فیر وارث شاہ دی ہیر نوں اکھراں دے گہنے پاؤندا نظری آؤندا اے۔ اوہ نیویں پا کے مرشد مرشد پکاندیاں کھوج دا ایہہ پندھ کردا پیا اے۔ نالے اوہ ایس گل دا ڈاڈھا جانو اے کہ کھوج دا ایہہ پندھ نہ مکن والا اے۔ عادل شہزاد بھٹی ہوریں ایس لیکھ دے آخر وچ اپنی سدھت دا اظہار کردے ہویاں سدا دیندے نیں، کیوں جے قلم زمانے دی اکھ اے، رب کرے انج دا ویلا آوے، قلم کالے اکھر لیکن دی بجائے رتے ساوے اکھر لیکے۔ کوئی دل اداس نہ ہووے، کوئی روندی ہوئی اکھ نہ ہووے، جگ اتے کسے ایٹم یا بارود دا دھوں نہ کھلرے۔ دھرتی اتے رتے گلاب کھڑن، جنہاں دی واشنا چوگردے کھلر جاوے، نفرتاں تے عداوتاں مک جاون، ہر مکھ اتے خوشی تے محبت دی لالی ہووے۔ سچا قلم ہمیش خوشی، امن تے محبت دے اکھر الیکے۔ رب کرے ظلم دی ایہہ کالی رات چھیتی مک جاوے۔ آس رکھو کہ نویں دن دا نواں سورج ساڈی اڈیک وچ اے۔ عادل شہزاد بھٹی ہوراں دی کتاب کھوج دا پندھ دے دو حصے نیں۔ پہلے حصے وچ اوہناں نظماں لکھیاں نیں تے دوجے حصے وچ غزلاں آکھیاں نیں۔ عادل شہزاد ہوراں دی اک نظم سنو۔ نظم دا عنوان اے قلم دی مار۔ لکھدے نیں، اوہدے کول بندوقاں، پسٹل، ون سونے سند، کردے جو منہ بند، کردے کھٹے دند۔ ساڈے کول اک خالی کانا، جس دی بندی کلک، متھے کوئی محراب سجاوے یا فیر لاوے تلک۔ سبھناں دی ایہہ کلک، حق لکھے تے تھر تھر کمبن۔ توپ بندوقاں والے، جنہاں دے دل کالے، مالک دے ہتھ ہووے جے، اوہ لکھدا اے تقدیراں، توپاں نالوں ودھ کر چھڈن لیکھ دیاں تحریراں۔ عادل شہزاد بھٹی ہوراں دی اک غزل سنو۔ آکھدے نیں، یاد دے پنجرے تڑ کے بہہ جا، یاد دے پنجرے تڑ کے بہہ جا، سوہنے دے سر چڑھ کے بہہ جا۔ آپے تینوں لبھدا رہے گا، اپنے اندر وڑ کے بہہ جا۔ آپے تینوں لبھدا رہے گا، اپنے اندر وڑ کے بہہ جا۔ دلبر تیک پریتاں رکھیں، جگ تھیں بھاویں لڑ کے بہہ جا۔ دلبر تیک پریتاں رکھیں، جگ تھیں بھاویں لڑ کے بہہ جا۔ جو کجھ منگیا لے کے جانا، مرشد دے در اڑ کے بہہ جا۔ در در تے نہ آساں رکھیں، اکو دا لڑ پھڑ کے بہہ جا۔ عادل جنگلاں ول نہ جاویں، شام دا تونبا کھڑ کے بہہ جا۔ یاد دے پنجرے تڑ کے بہہ جا، سوہنے دے سر چڑھ کے بہہ جا۔ عادل بھٹی ہوراں دی اک ہور غزل سنو۔ کہندے نیں، جیکر طور تجلی ہووے، دل نوں فیر تسلی ہووے۔ جیکر طور تجلی ہووے، دل نوں فیر تسلی ہووے۔ چل مڑ اوہدے لڑ چا لگیے، چل مڑ اوہدے لڑ چا لگیے، ریجھ نہ کدھرے کلی ہووے۔ رتاں دے پھٹ جھلنے پیندے، رتاں دے پھٹ جھلنے پیندے، راہ جے اوہدی ملی ہووے۔ مصر بازارِ یوسف آوے، ہر شے فیر سولی ہووے۔ مصر بازارِ یوسف آوے، ہر شے فیر سولی ہووے۔ عادل رانجھے بن کے کھائیے، ہیر جے چوری گھلی ہووے۔ جیکر طور تجلی ہووے، دل نوں فیر تسلی ہووے۔